السلام عليكم. نہیں سلوات میں پڑھو چاہ جی نے اللہ تھوڑے تے واجب کی تھی اللہ دعاواں دی قبولیت دی جگہ او ہے مجلس حسین اے ذکر او ہے جڑا نہ ٹائماں دے محتاج ہے نہ ہی مجمع دے محتاج ہے ایتھے اے فقط نیت دی لو جڑا خلوص نیت نال اس دروازے تے جھکاوے اے کریم ہی اے دن با میں رکوع چی ہون تے مندری لا کے دے چھڑے بچوں کے اگے پہلی پہلی مدرسہ خطبہ مسدس یہ جڑی میں دعا چمتی اجازت ہے بھی تھوڑے دے وقت ہی دیر سارا پڑھ لوں بھی تھوڑا تھوڑا ذہن بیدار کرو اگاز مجلس سے مجلس کے ماحول تے میں تے قدردان لوگ سمجھ اور نمازی لوگ سمجھ کے بھی تا حسین کا ذکر ہوندا ہے او عام جگہ نہیں ہوندی او ہوندا جنت دا گھر جتنے نمازی بیٹھے ہو تحیر کریا کیا جتنے جنت دا گھر ہوے اوتھے ہوندا المالے دا پہاڑ یہ ذکر کوئی ٹائماں دے محتاج نہیں بندیاں دے محتاج نہیں ایتھے ہے فقط نیت دی لوڑ اگر ایمان ہے جتھے حسین کا ذکر ہوے پڑھن والا ایک ہوے سنن والا ایک ہوے تے ذکر دے بارے ایک نہیں او 14 ہن ٹھیک ہے یہ ایسا دربار ہے سلوات دے میں پڑھو چا جی میں اللہ تواڈے تے واجب کیتی ایدے بڑے دربار ہے جس جنم دے گھر ہے قدیب لوگاں دے سامنے نمازی لوگاں دے سامنے اس پاک منبر تے کھڑ کے اپنی مجلس دی ابتدائی عظمت حسین سے شروع کیا کریں